اوئے آ نوکر نال نہ لڑیا کر، کل وی توں لڑدا پیا ای ایں، کیونکہ نوکر اپنا بڑا چنگا اے۔ نوکر پٹھے نہیں ٹائم تے پیندا۔ پا لیسی پٹھے، میں سمجھا لیساں۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ اور جی کی حال اے؟ ٹھیک ہو؟ اور ٹھیک ہو؟ خیریت اے؟ بھٹی صاحب، پریڑے تو وہ آ گیا، بندے دی عزت کیتی کرو یار۔ آؤ جی، آؤ، بسم اللہ، آؤ۔ او سنیا نوکر تیرا بھیڑا پیا کھڑا، کی گل اے یار؟ بھیڑا پیا کھڑا اے؟ ہاں جی، میں کم چھڈ دینا تہاڈا۔ کاکا، جے جانا ای نا، تے او گل کائی نہیں، ایتھے وی کر کے کھاونی اے، اوتھے وی کر کے کھاونی اے۔ ہاں۔ جے جانا ای، تے جیہڑے میرے 4 آنے لے کے دے تے توں جا۔ ٹھیک اے، میں لے دینا تہانوں، چوہدری صاحب دیو۔ کنے پیسے نیں بٹ صاحب؟ 35,000 روپیہ اے۔ ایہہ ہنے تے کوئی کارا بنّا وی ہو سکدا اے؟ نہیں جی، کارا بنّا نہیں ہو سکدا، اگے ای میں نقد دے کے ایہنوں لیاندا اے۔ اچھا۔ ہاں جی۔ ایہہ پیسے کو گن لو، باقی پرسوں تہانوں اللہ خیر رکھے، بینک دے پیسے بینک نوں کڈھا کے دے۔ باقی پتہ ای کنے رہ گئے؟ ہاں جی۔ باقی رہ گئے تے صرف 15,000 روپیہ۔ ٹھیک اے بٹ صاحب، ایویں تے 15 پرسوں دے دینا ای۔ ٹھیک اے، ٹھیک اے بٹ صاحب۔ ہاں جی۔ ایویں جان جیویں تیری جیب وچ نیں۔ چلو جانا تے جا، اگے ای میرا پتر راضی نہیں تیرے اتے۔ جا۔ چوہدری نوں میں جاندا ای کچھ نہیں۔ جا، جا، مگروں جا۔ چلو چھڈو اس گل نوں، جا۔ چلو گیا اے نا، ہن پورا دی ہو لیا اے۔ ہن نوکر ہور لبھنا اے۔ ہاں، نوکر ہور لبھنا اے۔ ہاں، نوکر ہور۔ ہور چوہدری، پیسے تے میرے گئے بھر آ کے۔ پیسے تاں میاں بھر آیا تے ہن ایہہ دس وی کی تنخواہ تنخواہ اپنی؟ او تے 20,000 روپیہ میں لینا۔ آپاں 20 کوئی نہیں دے سکدے ایوں، سدھی گل آ۔ تھوڑا جیہا مال اے میرا، او مال وی تینوں میں وکھا دینا چل کے۔ ہلا۔ آپاں تاں تنخواہ دیونی 13,000 روپیہ تے من دانے تے کلو ددھ۔ ہلا۔ تے باقی آ باغ بوغ دا دھیان وی رکھنا ای۔ تے جیہڑیاں میرا ددھ اے نا، او ددھ اینوں دیونا تیری ایمانداری تے ہوونا اے۔ ٹھیک اے۔ بھاویں 5 سیر دا مینوں 2.5 سیر دسی رکھیں، تے بھاویں پورا دسی رکھیں۔ نہیں، میں پورا دساں، میں ایماندار بندہ۔ ہاں، آ جا۔ آہ کی اے چوہدریو، جیہڑے تسی تنخواہ گھٹ دیندے پئے او نا مینوں، ایہہ تاں میں تہاڈی کسر کڈھساں نا، میرے نوں مڑ زہری باس آندے نہیں۔ ہاں چوہدری صاحب، او اے مال اے۔ مال اے اپنا، ٹھیک اے۔ اچھا۔ اک آ جا کھڑا اے، دو آ کھڑے نیں۔ اچھا۔ ایہو مال منی اے، ددھ شدھ وی توں ددھ ای پاونا ہوندا، میں تاں کدی اٹھویں دے گیڑا ماریا کرنا۔ ٹھیک اے۔ تے روٹی پانی توں کی بندا تیرا؟ روٹی کدوں لیا کے تساں دینی کہ میں کدوں کھانی؟ نہیں، کوئی جیا جان تاں کوئی نہیں ہونا؟ کوئی نہ، میں کلا ای ہاں۔ چھڑی بلا اے۔ چھڑا۔ ہوٹل اے 201 وچ۔ اچھا۔ صرف 10 روپے خرچہ اوتھے ہوٹل تے روٹی دا۔ 10 روپے خرچہ؟ ہاں جی، 10 روپے روٹی دے لیندے نیں۔ اچھا۔ انہاں نوں میں آکھ دے تو پیسے میں آپے دتی رکھے کرساں۔ چلو ٹھیک اے۔ ہاں، ٹھیک اے۔ ٹھیک اے۔ کھاؤ۔ کھاؤ گائیں، گائیں۔ کھاؤ اوئے، کھاؤ۔ ہور نہیں نا۔ وپاریاں نال مینوں گل کرنی پونی اے، گاں دینی پونی اے، کڈھنا لمبر وپاری دا۔ او نو! ہیلو، السلام علیکم بھائی عمران، کی حال اے؟ ٹھیک اے۔ او یار، اک گاں ویچنی اے، کی اے لیندے نو؟ آ جلدی آویں تے یار، تاں گل اے یار۔ جلدی آ، جلدی آ۔ ایندا میں گاں ویچ دینی۔ او ظہیر۔ ہاں، کی حال اے؟ فون کیتا یار۔ میں فون کیتا یار نا، آہ جیہڑی گاں اے نا، آہ گاں ویچنی۔ ویچنی اے؟ ہاں۔ شکل توں نہیں معلوم ہوندا بھئی تیرا مال ہوسی۔ اوئے میرا مال، تینوں پتہ ای نہیں لگدا، میں پٹھے میں کتنا کے۔ اچھا، کنے پیسے دے منگنا؟ 4 لکھ روپیہ۔ 4 لکھ؟ ہاں۔ او کوئی بندی جڑدی گل کرے کر ظہیر یار، مال دا مل ہوندا اے کہ 4 لکھ؟ تے ہور اوہدے کے چار تھن کوئی نہیں اے یا بس چوئے اینا ای نہ دو دیندی اینا۔ اچھا، اسی صلاح کر کے تینوں دسنا مڑ۔ کر صلاح کر لو مڑ۔ آیا مادی یار۔ جا کرو صلاح۔ اے میں توں 4 لکھ روپیہ منگیا گاں دا۔ اچھا۔ تے توں دس کنے کو چا آپاں نوں وارے؟ گاں تاں یار حقی ربی، پیسے توں پکے منگن، باقی کسائی آں، کوئی نہ کوئی توڑا مار کے ہیٹھاں لا دینے ہاں۔ روزی بن جاسی، مینوں لگدا، چار او منہ منگدا تے گاں تاں اتے کوئی ہوندے، کوئی دے وچ ہی چھڈینے آں۔ ہاں، تاں ہی تاں توں سائیڈ دا آپاں مشورہ کیتا، کر لینے آں پتہ۔ پر صلاح ہی کردے ویندے، آؤندے نہیں نیڑے۔ او ظہیر میاں، صلاح ہو گئی۔ ہن پکے دے پیسے دس کنے لینا گاں دے؟ تسی کنے ہن دیندے ہو، مینوں پتہ تے دسو، کی پتہ لگے تہاڈے پیسے دا۔ فائنل گل، 3 لکھ روپیہ دینا۔ 3 لکھ؟ ہاں۔ اوئے، اورا پرا کی ویہنا ایں؟ او یار، اوویں میں کلے شلے ویکھن بھئی صاف ہین کہ نہیں۔ ویہندا تاں ایں جیویں گاں ہی تیری ہے۔ میری ہے کہ ہور تیری ہے؟ چل۔ اچھا، گاں کھول دے۔ چلو، ہاں جی۔ پھڑ عمران رسا۔ ہلو۔ ہلو۔ ہور تہانوں پکی ہے، لے جاؤ۔ عمران، میری دل ہے۔ اللہ لایا وی ہے تے مڑ کھول لینے آں۔ چلو ٹھیک ہے۔ چلو ٹھیک ہے، جاؤ، اللہ دے سپرد ہے۔ گاں ویچنوں وی ویچ بیٹھا ای، اللہ ہی ہے بچاوے مینوں پیسے۔ السلام علیکم، ظہیر عباس، کی حال ہے؟ ٹھیک ٹھاک چوہدری جی، کی حال ہے؟ یار، گاں تری کدے کیتی او؟ اللہ جانے کدے چھٹ چھٹ نہ گئی ہووے۔ یار، مینوں شک جیہا پیا، ڈالے لدی جاندی ہے گاں، مینوں اوہ معلوم ہوئی آئی۔ مینوں تاں پتہ کوئی نہیں، چھٹ چھٹ گئی ہونی کدے، میں تے نہیں۔ چھٹ نہیں گئی توں ویچ لئی، مینوں مگروں تیری رپورٹ آ گئی بھئی ایہو جیہا کم ہی کر لیندا۔ میں ویچی تاں کوئی نہیں۔ ہٹ جا اس کم توں، ہٹ جا اس کم توں، توں ہٹ جا اس کم توں۔ اور رسا لے، مینوں مشکاں بنا، ہٹ جا اس کم توں۔ ویچی او کائے نہیں ویچی ہے؟ کوئی نہ۔ نہیں ویچی؟ کوئی نہ۔ دس مینوں۔ کوئی نہیں ویچی۔ دس مینوں، ویچی کہ نہیں؟ کوئی نہیں ویچی، کوئی نہیں ویچی۔ مشکاں بنھو، مینوں تھانے دیونا اج۔ تھانے دیو، تھانے۔ تھانے دیونا۔ پنج مشکاں بنھو ایہدی۔ بچدیاں نہیں۔ نو، نو، نو۔ میں تیرے کول گل پوری کرنی ہے ایتھے۔ پتہ ای کنے دی گاں آئی ہوئی آئی؟ ہاں؟ کنے دی وی آئی ہوئی ہے؟ ہن میں دس، من۔ ویچی ہو کہ نہیں؟ ویچی ہو کہ نہیں؟ نہیں۔ ہاں؟ نہیں۔ دس، نہیں۔ دس۔ نہیں۔ اٹھی اتاں، اٹھی۔ اتاں اٹھی۔ اتاں اٹھی۔ اتاں اٹھی۔ اتاں اٹھی۔ چل۔ چل ڈیرے۔ ہن تینوں میں لے جاؤں گا چوہدری کول، جیہڑے کول تینوں میں لیاندا ہے۔ سچی؟ جیہڑا کرتوت توں کیتا ہے، او جا دسنا میں اوہنوں۔ بس۔ آ اقبال کیویں نوکر نوں لئی آندا تے کیویں اوراں بھجے آندے نے، خیر ہے؟ السلام علیکم بٹ صاحب۔ وعلیکم السلام۔ کی حال ہے جناب؟ ہور ٹھیک ہو؟ بیٹھے۔ اے کی ایہدے نال کیتا ہویا ہے؟ او میاں، ایہو جیہا بندہ گندا میں تاں زمانے تے نہیں ویکھنا۔ ڈگی اک پھوک لئی سو۔ جیہڑے کول چاردا رہیا، دودھ چوندا رہیا، او ویچدا رہیا، 1 روپیہ نہیں دتا سو۔ اے بندہ سنبھالو، آہدا میں نہیں رکھ سکدا۔ اے میرا پتر صحیح گل آہندا نا بھئی اے بے غیرت آدمی ہے، کمینہ ہے۔ بے غیرت، کیوں اے کم کیتا ای؟ میں کوئی نہیں کیتا، چھٹ چھٹ گئی آئی تے مینوں لبھی نہیں۔ چھٹ چھٹ گئی آئی، ایویں چھٹ گئی آئی۔ آ جا اے منڈیا، اک چوہدری اقبال، اینوں آ رکھ نال بنھ دیو۔ ہاں؟ ہاں۔